درود لامحدود سید الانبیاء حبیب کبریا تاجدار کن و مقام سیاح لامکان سرور قلب و سینہ جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دے ذات والا برکات تے پیش کرنے کے بعد واجب الاحترام عزیزان گرامی القدر والمرتبت ماہ سفر المظفر شریف دا آخری جمعۃ المبارک اور اس دے اندر امام ربانی قطب ربانی قندیل نورانی شہباز لامکانی زبدۃ العارفین حجت الکاملین فرد الافراد سند الواصلین غوث الاغیاث حضرت شیخ احمد سرہندی فاروقی رضی اللہ تعالیٰ عنہ دا یوم وصال با کمال ہے۔ چونکہ 28 سفر المظفر شریف نو آپ دا وصال ہے، آپ دے حوالے دے نال اج دے مختصر جے وقت دے اندر کچھ گفتگو کرن دی کوشش کرانگا۔ دعا گو ہوں اللہ تعالیٰ اپنے حبیب کریم علیہ السلام دے نالین شریفین دا صدقہ حق کہن دی توفیق عطا فرمائے اور سانو سبنو اس دے اتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی القدر، قرآن مجید فرقان حمید دی آیات بینات پڑھنے دا شرف حاصل ہے۔ اللہ سبحانہ و تعالیٰ نے اس آیہ کریمہ دے اندر اپنے دین دی ترجمانی فرماندے ہویا ارشاد فرمایا، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم، او لوگ جڑے ارادہ کردے نے کہ اللہ دے نور نو اپنے منہ دیاں پھوکا دے نال بجھا دئیے، واللہ متم نورہ، انہاں دی غلط گمانی ہے، اللہ اپنے نور نو پورا فرمائے گا۔ ولو کرہ الکافرون، اگرچہ کافرانو اے بات جتنی مرضی ہی ناگوار گزرے ناپسند گزرے۔ عزیزان گرامی القدر، تینہ چیزاں دی حفاظت دا ذمہ اللہ تعالیٰ نے اپنے ذمہ کرم دے اتے لیا۔ سب تو پہلے دین دا ذمہ اللہ تعالیٰ نے اپنے ذمہ کرم تے لیا، ارشاد فرمایا، او لوگ جڑے ارادہ کر دینے کہ اللہ دے نور نو اپنے منہ دیاں پھوکاں دے نال بجھا دین، اے انہاں دی غلط گمانی ہے، غلط فیصلہ ہے انہاں دا۔ اللہ دا نور بجھن واسطے نہیں، اللہ دا نور تے ظاہر ہون واسطے آیا ہے۔ مراد دین لیا علماء کرام نے کہ ہر وقت دے اندر، ہر دور دے اندر کوئی نہ کوئی ایسا جلاد، ایسا ظالم حکمرانہ دے اندروں ہویا یا عوام الناس دے اندروں ہویا، جنہیں دین دے اتے طرح طرح دیاں تہمتاں لگا کے دین و ختم کرن دیاں سازشاں کیتیاں، مگر اللہ رب العالمین نے ارشاد فرمایا تواڈے فیصلے غلط ہو جان گے، تواڈیاں پھوکاں ختم ہو جان گیاں، اللہ اپنے نور نو پورا فرمائے گا۔ واللہ متم نورہ، تسی جنہ مرضی ہو دے دین نو ختم کرن دی کوشش کرو، لیکن اللہ اپنے دین نو پورا کر کے دکھائے گا۔ کسے دی حکمرانی دے نال یا کسے دی جبریت دے نال اے دین ختم نہیں ہو سکتا، سدا ڈنکا اسلام دا تے دین دا ہی وجدہ رہے گا۔ دوسری چیز جدا ذمہ اللہ نے اپنے ذمہ کرم تے لیا، فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ حَافِظُونَ،
فرمایا بے شک قرآن اسی ہی نازل کرن والے ہیں تے قرآن دی حفاظت بھی ساڈے ہی ذمہ دے ہوتے ہوئے۔ مختلف دور دے اندر لوگ ایسے بھی پیدا ہوندے رہے جنہاں نے قرآن دے اتے حملہ کرنا چاہیا، قرآن دیاں آیتاں بدلن دی کوشش کیتی گئی، مگر اللہ فرمایا اے قرآن دی زبر دے اتے بھی فرق نہیں آ سکتا۔ کیوں؟ اس واسطے کہ اے قرآن دی حفاظت دا ذمہ کسے بادشاہ یا وزیر نے نہیں لیا، اے قرآن دی حفاظت دا ذمہ اللہ نے اپنے ذمہ کرم دے اتے لیا ہے۔ کسے دے ختم کیتیاں ہلاکو جیسے ظالم بادشاہ گزرے، مگر قرآن ختم نہیں ہویا، قرآن دی ایک زبر دے اتے بھی فرق نہیں آ سکیا۔ قرآن اسی طرح ہی برقرار ہے کہ جس طرح حضرت جبریل امین علیہ السلام لے کے نازل ہوئے، میرے مصطفیٰ کریم علیہ السلام نے صحابہ نو بیان فرمایا، اس وقت تو لے کے اج تک قرآن اسے ہی طرح برقرار ہو۔ فرمایا اے دو چیزاں، تیسری چیز واللہ یعصمک من الناس، اللہ فرمایا محبوب تیری بھی حفاظت دا ذمہ میرے اتے وے۔ فرمایا محبوب تواڈے اتے لوگ جنہیں بھی قاتلانہ حملے کر دین یا جنہیں مرضی پراپو گنڈے کر لین، فرمایا محبوب تواڈی عزت دے اتے، تواڈی عظمت دے اتے، تواڈی وقار دے اتے کسے دے حملہ کرن دے نال تواڈی عزت و عظمت گھٹے گی نہیں، بلکہ اللہ نے تواڈی عزت دی بھی حفاظت فرمائی ہے۔ واللہ یعصمک من الناس، محبوب اللہ نے تیری بھی حفاظت فرمائی ہے۔ پتہ چلیا کہ اے تین چیزاں او نے کہ جنہ دی حفاظت اللہ نے اپنے ذمہ دے اتے لئی۔ لوگ میرے نبی دے بھی دشمن رہے، مختلف مقامات نبی کریم علیہ السلام دے اتے حملہ آور ہوندے رہے، لوگ قرآن دے اتے بھی حملہ آور ہوندے رہے، لوگ دین دیاں بھی دجیاں اڑاندے رہے، مگر اج تک قرآن بھی اسے طرح ہی باقی ہے، دین مصطفیٰ بھی اسے طرح ہی باقی ہے، میرے مصطفیٰ دی عزت و عظمت بھی اسے طرح ہی باقی ہے۔ پتہ چلیا کہ اے او چیزاں نے کہ جنہ دی حفاظت اللہ ذی المجد والعلا نے اپنے ذمہ کرم دے اتے لیا۔ عزیزان گرامی القدر، آؤ میں اپنے موضوع سخن دی طرف آواں۔ وقت دا بادشاہ جلال الدین اکبر ہے نام، باپ دا ہمایوں ہے، باپ بھی بادشاہ گزریا تے پوتا بابر دا دادا بھی بادشاہ گزریا۔ مغلیہ خاندان دا بادشاہ ہے جلال الدین اکبر، جہانگیر دا باپ ہے تے شاہ جہاں دا جادا ہے تے اورنگزیب دا پردادا ہے۔ 7 نسلاں انہاں دیاں بادشاہت دے اندر گزریاں۔ تقریباً اج تو 450 سال پہلے دی حکومت انہاں دی دیکھی جائے پورے بر صغیر پاک و ہند دے اندر ہندوستان دے اتے انہاں نے حملہ کر کے ہندوستان دے اتے انہاں نے اپنی حکومت نافذ کی تھی۔ لوگ انہاں دے کرندے چرندے انہاں دیاں منن والے انہاں دے پیچھے پیچھے چلن لگ پے۔ اس وقت دے اندر علماء سو درباری ملا جنہاں نے اسلام نو نقصان پہنچان دی کوشش کی تھی، انہاں نے بادشاہ جلال الدین اکبر دے نال مل کے دین نو ختم کرن دی سازش کی تھی، مگر اے دین کی میں ختم ہوئے کیونکہ اے دی حفاظت دا ذمہ اللہ نے اپنے اتے لیا ہویا ہے۔ انہیں جلال الدین اکبر دے سر پھیرے ابو الفضل ایڈا عالم ہے، علماء فرماندے نے کہ ایک ایک فکرہ فارسی دے اندر لکھے تے 10 12 صفحے لکھ جاندہ ہے، اور فیضی ایسا عالم ہے کہ اگر انہیں قرآن دی تفسیر کی تھی تو پورے قرآن دی تفسیر دے اندر ایک لفظ بھی نقطے والا نہیں آن دیتا، مگر جہنم دے ایندھن بن گئے، جہنم دے ایندھن بن کے انہوں نے
جلال الدین اکبر بادشاہ دے نال مل کے دین دے اتے حملہ آور ہون دی کوشش کی تھی تے اکبر دے 3 دور نے ابتدائی دور دے اندر مسلمان سی ازانہ بھی مسجدہ بھی آباد نے وقت گزرن دے نال انہیں مسجدہ دے اندر قرآن رکھ دیتا تے مندران دے اندر انہیں اجازت دے دیتی عبادت دی ہندو سکھ مسلم عیسائی نعرہ لوا دیتا سب آپس میں بھائی بھائی مگر اے ابو الفضل اور فیضی نے انہوں نے جیسا انہوں پہارا پرایا انہیں ویسا ہی پہارا پریا یاد رکھیا جائے کہ ہر دور دے اندر دین نو اس وقت نقصان پہنچیا کہ جدو علماء سو 2 نمبر علماء دین دے اتے قبضہ ہو جان گے ادو دین نو کوئی نہ کوئی نقصان پہنچے گا بادشاہاں دے محلہ دے اندر جان واسطے بادشاہ دے کول اپنی وزارت دی کرسی بچھان واسطے انہوں نے بادشاہ دے نال تعلقات بڑھانے شروع کر دیتے چونکہ کریم آقا علیہ السلام نے فرمایا جدو کسی عالم دین و کسی بادشاہ دے دروازے تے ویکھو لجپال آقا کریم علیہ السلام نے فرمایا او دے دین دے ہوتے فرق سمجھے آجے او دے دین چی شک سمجھے آجے کہ اے عالم نہیں عالم ہوئے تے بادشاہ دے دربار تے نہ جاوے رب دی بارگاہ دے اندر آوے مگر او دنیا دار علماء بن گئے بادشاہ نو راضی کرن واسطے انہاں کیا بادشاہ 1000 سال ہو چکے ہیں دین نو گزرے ہیں 1000 سال ہو چکے ہیں پہلے جدوں بھی کوئی نبی آندے رہے تے دین دی ترجمانی کر دے رہے مگر 1000 سال ہو گیا دین دی ترجمانی کرن واسطے کوئی نہیں آیا دین بدلن واسطے کوئی نہیں آیا پہلے کوئی نہ کوئی نبی تے رسول آندے رہے دین دے اندر تحریف ہوندیاں رہیاں ہون 1000 سال ہو گیا کوئی نہ کوئی آیا کوئی نہیں بادشاہ تو اعلان کر دے کہ اج تو بعد دین محمدی نہیں چلے گا بلکہ دین اکبری چلیا کرے گا دین نو ختم کرن دی سازش انہیں او دے اندر قانون رکھے اپنے دین دے اندر کہ مسلمان ہندوان دے نال بھی شادی کر سکتے ہیں تے عیسائیاں دے نال بھی شادی کر سکتے ہیں گائے دے ذبیحہ تے حرام دی پابندی لگا دیتی گئی دکانہ گائے دیاں بند کر دیتیاں گئیاں گوشت دیاں مسجدہ ویران کر کے تے مندر آباد کر دیتے گئے ہندوان نو نعرہ لگا دیتا گیا انہاں نو راضی کرن دی کوشش کر دیتی گئی جلال الدین اکبر بادشاہ نے دیکھیا کہ لوگ ہجوم در ہجوم میرے نال ملتے پے نے میرے کول اکٹھے ہو کے آ رہے ہیں تے بادشاہ سی شہنشاہی ذہن دے اندر ہوئے کرسی دا اقتدار دا نشہ ذہن دے ہوتے ہیوی ہوئے تے دین کیویں سمجھ آوے تے بادشاہ نے اعلان کر دیتا بھئی فلانی تاریخ دے اندر اسی اپنے دربار اکبری دین اکبری دا اعلان کرانگے لوگ اکٹھے ہو کے آ جان مسلمان بھائیو جدو وقت ہے آگے ہم بادشاہ نے اعلان کر دیتا فلانے وقت دے اندر اسی آ کے اعلان کر دوانگے لوگ انتظار دے اندر ہے بادشاہ دین اکبری دا اعلان کدوں کرے گا دین محمدی نو کدوں ختم کیتا جائے گا لوگوں دے انتظار دے اندر لگے ہوئے نے ایک وقت ایسا بھی آ گیا کہ بادشاہ نے اعلان کر دیتا کہ فلان دن اسی دین اکبری دا آغاز کر دوانگے دین محمدی نو ختم کر دوانگے لوگ ہجوم در ہجوم کتار در کتار آنا شروع ہو گئے بادشاہ دے کول مگر بادشاہ نے کناتا لگا لیا اعلیٰ قسم دے ٹینٹ لگا دیتے دین اکبری نو چلان واسطے انہیں مرغ مسلم تازہ تازہ فریش ہانڈیاں رکھ دیتیاں گئیاں تازہ تازہ فریش گوشت بنا دیتا گیا او دے اتے دروازے دے اتے لکھ دیتا کہ اے دین اکبری دا دروازہ ہے دوسری جگہ دیکھیا گیا کہ اتے پھٹے پرانا خیمہ لگا دیتا پھٹے پرانے ٹینٹ لگا کے اتے لکھ دیتا گیا کہ اے دین محمدی ہے اتے اعلیٰ قسم دے کھانے کوئی نہیں اتے اعلیٰ قسم دیاں روٹیاں کوئی نہیں ایک باس
باسی دال رکھ دیتی گئی، ٹوٹے پجے پیالے رکھ دیتے گئے۔ بادشاہ نے اعلان کر دیتا اج تو دین اکبری شروع ہوئے گا، دین اکبری شروع ہوئے گا۔ امام ربانی مجدد الفسانی حضرت شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ علیہ اپنے مدرسے دے اندر قرآن پاک دی تعلیم دے رہے، لوگاں نے آکے دسیا حضور والا بادشاہ اعلان کرن والا ہے دین محمدی ختم ہو جانا ہے، ہون دے قیامت تک دین اکبری رہے گا۔ مگر امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ نے فرمایا یا او چلیے پھر بادشاہ دے دربار دے اندر۔ امام ربانی رحمت اللہ علیہ نے اپنے نال چند درویش لے چلے گئے بادشاہ دے دربار دے اندر، ویکھیا کہ بادشاہ نے اپنے ٹینٹ لگائے ہوئے نے، اتے لکھیا دربار اکبری ہے، بڑا شاہی انتظام کیتا۔ دوسری جگہ دیکھیا کہ دین محمدی ہے، سکیاں روٹیاں تے باسی دال تے ٹوٹے پجے پیالے رکھ دیتے۔ امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ نے بادشاہ نو فرمایا ہوئے بادشاہ جنہیں جنہیں دین دے نال پنگا لیا، جنہیں جنہیں دین دے ہوتے حملہ آور ہون دی کوشش کی تھی، او بھی مٹ گیا، او دا نام بھی مٹ گیا، او دی بادشاہت بھی مٹی، مگر قیامت تک دین محمدی جاری ہو ساری رہے۔ بادشاہ تیری بادشاہت ختم ہو جاوے گی مگر دین محمدی پھر رہ جاوے گا، تیری بادشاہت نو کوئی پوچھن والا نہیں رہے گا۔ امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ نے فرمایا صدا اسلام دا بوٹا لگیا رہے گا۔ اکبر بادشاہ نو سمجھ کوئی نہیں، انہیں کیا نا بابا نا اسی دین اکبری آج تو بات چلا دینا ہے، نعرہ لگا دیتا گیا ہندو مسلم سے کیسائی، سب آپس میں بائی بائی، لوگ بھی نعرہ لا رہے، مگر حضرت امام ربانی مجدد الفسانی اپنے درویشان لے کے دین محمدی دے پھٹے پرانے خیمے دے اندر چلے گئے۔ آپ نے دائرہ لگا دیتا، آپ نے نالے ہاتھوں اٹھا کے دعا کی تھی مالکہ تیرے دین دے ہوتے حملہ یاور ہونا چاہتا ہی بادشاہ، میں تیرا بندہ، تیرا قرآن پڑھن والا، تیرے مصطفیٰ دیاں نعتاں سنان والا، تیرے مصطفیٰ دی دین دے ہوتے ابرو دے ہوتے پیرا دین والا، یا اللہ میں دعا کرنا ماں کہ آسمانہ دے تو کوئی ایسی ہوا چلا دے دین اکبری والے سارے برباد ہو جان، صدا تیرے نبی دا نام راکی رہ جاوے۔ امام ربانی مجدد الفسانی نے دے تو دعا منگی، درویشہ نے آمین کہی، فوراں ایسی ہوا چلی، ہوا چلن دے نال لوگ درگے دو لگا دی تھی، مگر امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ دے درویشہ نو پتہ بھی نہ چلیا کہ عزیزہ نے گرامی ہوا آگی طوفان آ گیا، سارا شاہی انتظام اڑ گیا، ٹینٹ شارے اڑ کے چلے گئے، ساریاں کناتیں اڑ کے دور دور تک چلیاں گئیاں۔ اکبر بادشاہ حیران رہ گیا، ایک ہی نظام بن گیا۔ حضرت مجدد الفسانی منظر دیکھ دے پینے، آپ دے درویش منظر دیکھ دے پینے، جلال الدین اکبر بادشاہ فوراں تخت تو اتر کے تھلے آ گیا، اچانک ایک کنڈا لگیا ہویا، چوبیک لگی ہوئی جدے ہوتے کناتاں کھریاں کیتیاں، اور چوبی کہا کے بادشاہ دے سر تے لگی، بادشاہیوں سے وقت بے ہوش ہو گیا۔ روایات دے اندر اندر 3 دن تک بادشاہ بے ہوش رہا، چوتھے دن دی لاش نکلی، دوسری روایت دے اندر اندر ہے کہ 7 دن تک بے ہوش رہا، 7 دنہ تو بعد اگر باقی رہا ہے تے دین محمدی باقی رہا، دین اکبری ختم ہو گیا، اگر باقی رہا ہے تو دین محمدی باقی رہا ہے۔ اکبر بادشاہ مر گیا، ختم ہو گیا، نام ختم ہو گیا۔ اج تک اکبر بادشاہ دا نام لین والا کوئی نہیں، کیوں؟ اس واسطے کہ انہیں دین دے ہوتے حملہ آور ہویا، انہیں دین دے ہوتے حملہ کیتا۔ جہانگیر او دا بیٹا اس تو بعد تخت سلطنت تے بیٹھا، ایک آپ صاحب کہنے لگے کہ جناب میں گیا ہندوستان دے اندر تے جلال الدین اکبر دی قبر دے ہوتے قرآن پڑھن لگیا، اچانک اس طرح محسوس ہویا کہ کسی نے میری زبان پکڑ لئی تے آواز دیتی کہ ایتھے قرآن پڑھن والی جگہ نہیں، اگر قرآن پڑھنا ہے تے امام ربانی مجدد الفسانی دے مدار دے ہوتے جا کے قرآن پڑھ۔ تے علامہ اقبال بھی حضرت امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ دے دربار تے حاضر ہوئے، تے اقبال کہنے لگا حاضر ہوا میں شیخ مجدد کی لحد پر، وہ خاک کے زیر مطلع انوار،
اقبال کہندا ہے کہ میں جدو مجدد پاک دی قبر انور دے ہوتے حاضر ہویا مینوں اس طرح لگے کہ جڑیاں نور دیاں تے دین دیاں شعاواں نکلیاں تے مجدد الفسانی دی زمین دے اتوں نکلیاں ہوئیاں نظر آئیاں۔ حضرت مجدد پاک نے ایسا دین دا پرچار کیتا، بادشاہ ختم، اس تو بعد دا بیٹا جہانگیر تخت سلطنت تے بیٹھا، لوگاں نے مشورہ دیتا انہوں کہ اے بابے کل بچ جا، اے بابے نے اگے تیرے باپ دی بھی جان لئی تے اے بابے نو ختم کر دے، اگر تو چاہنا ہے تے اے بابے نو اپنا بنا لے تے پھر ویکھی سارا ہندوستان تیرا ہو جاوے گا، اگر اے بابا تیرا نہ ہویا تے ہندوستان دے اندر تیری حکومت بھی باقی نہیں رہے گی، تو بھی ختم ہو جاوے گا۔ جہانگیر نے مشورہ کیتا اپنے وزیرہ مشینہ دے نال، ہندو دے ہوتے ہو دی کابینہ مشتمل سی، چیف آف کمانڈر ہو دا ہندو سی، راجہ جے مان سنگھ او دا وزیر خارجہ سی، ان مشورہ دیتا کہ بھئی تو اس طرح کر کہ بابے نو اپنے دربار دے اندر بلا، تے بابا جدو تیرے دربار دے اندر آئے تے جدو سر جھکائے تے پتہ چل جاوے کہ بابا تیرا ہو گیا۔ چونکہ جلال الدین اکبر بادشاہ نے ایک بھی نعرہ لگوایا، اللہ اکبر، اکبر اللہ ہے، لوگ سمجھ دے رہے کہ جلال الدین اکبر جے رہے اے ہی اللہ ہے، مگر امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ نے نعرہ لگایا، نا حقیقی اللہ اکبر، میرا رب ہی اللہ ہے۔ امام ربانی نے ایسا نعرہ لگایا تے جہانگیر بادشاہ نے مشورہ کرن تو بعد اپنے دروازے دے اتے ایک چھوٹی جئی کھڑکی بنا لئی اچھی کر کے زمین تو، تاکہ جیرا بھی اندر داخل ہوئے پہلے اندر سر کرے تے پھر پتہ چلے کہ انہیں بادشاہ نو سجدہ کیتا ہے۔ جہانگیر بادشاہ نے کھڑکی بنائی تے پیغام بھیجیا حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ نو، میرے امام ربانی مجدد الفسانی نو پیغام بھیجیا کہ بادشاہ وقت تو انو بلا رہے ہیں۔ امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ فوراً چلے اپنے مدرسے دے اندروں، جا کے دیکھیا کہ بادشاہ شاہی تخت دے ہوتے بیٹھا ہے، انہیں جا کے دیکھیا بادشاہ شاہی تخت دے ہوتے بیٹھا ہے۔ امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ نے جدو دیکھیا کہ سامنے کھڑکی بنی ہوئی ہے، سامنے کھڑکی بنی ہوئی ہے، کھڑکی چھوٹی جائی اونچی کر کے جیرا پہلے داخل ہوئے تے سر اندر کرے، مگر امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ نے سر اندر داخل کرن دی بجائے میرے نبی نے فرمایا اتقو بفراست المومن فإنہو ینظر بنور اللہ، فرمایا مومن دی فراست کولو ڈریا کرو، مومن اللہ دے نور دے نال ویکھ لیندا ہے۔ امام ربانی نے اللہ دے نور دے نال ویکھ لیا کہ بادشاہ دا ذہن ہے وے، بادشاہ دی سوچ ہے وے کہ میرا سر اندر داخل ہوئے گا، مگر امام ربانی نے اللہ دے نال نظر مصطفیٰ دے نال، حضرت امام ربانی نے اپنے پیر دی نظر خواجہ باقی باللہ دی نظر دے نال سمجھ کے اندر سر داخل نہیں کیتا، بلکہ امام ربانی رحمت اللہ علیہ اندر داخل ہوں تو پہلے اڈی رکھ دیتی، اڈی رکھ دیتی۔ بادشاہ حیران ہو گیا۔ امام ربانی نے فرمایا تو اٹھئے کھڑکی بنائی اس واسطے کہ تینوں لوگ سجدہ کر دینے، مگر تخت سکندری پہ وہ تھوک دے نہیں، بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں۔ امام ربانی نے فرمایا اسی تیری تخت دے ہوتے اپنی جتیاں دیاں نوکا تے سمجھنے ہاں، اسی تیرے استاج و تخت نو کچھ بھی نہیں سمجھ دے، اسی دین مصطفیٰ دیاں پھٹیاں پرانیاں صفا نو بھی قبول کر لینے، اسی تیرے تخت نو نہیں سمجھ دے کچھ۔ جہانگیر بادشاہ نو بڑا غصہ آیا کہ اے بابے نے میرے دربار دی توہین کی تھی۔ جہانگیر بادشاہ نے اعلان کیتا، انہیں کہا بھئی انہوں لے جاؤ جیل دے اندر، قلعہ گلگوار دی جیل دے اندر حضرت امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ نو اندر داخل کر دیتا گیا۔ امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ آپ نے فرمایا ٹھیک ہے تو قید کرنا چاہنا ہے، سانو ایتھے بھی مصطفیٰ دے دین دا پرچار کرنا آندا ہے، تو اپنا کام کر، اسی سنت یوسف علیہ السلام زندہ کر دے رواں گے۔ جدو جناب یوسف علیہ السلام نو
جیل بند کر دیتا گیا تے آپ جیل دے اندر داخل ہوئے، اوتھے ہی اللہ دی توحید پرچار شروع فرما دیتے۔ امام ربانی مجدد الفسانی جیل دے اندر داخل ہوئے تے فوراً اذان دا ٹائم ظہر دا وقت ہویا تے امام ربانی نے اذان دیتی اللہ اکبر۔ جیلر سمجھے کہ شاید جلال الدین اکبر دا نام لے آئے، مگر امام ربانی مجدد الفسانی نے اذان دینے آیا اشہدو ان لا الہ الا اللہ تے اشہدو ان محمد رسول اللہ جدو پڑھیا تے جنہیں بھی قیدی جیل دے اندر سارے دیاں تقدیرات کایا پلٹ دیاں رہیاں۔ سارے بابا جی دے کول آگے فرمایا بابا جی سانو پھر دوبارہ اذان سناؤ۔ آپ نے فرمایا اذانہ ہوندیاں رہنی ہیں تے نمازاں بھی ہوندیاں رہنی ہیں، پہلے دین اسلام دے اندر داخل ہو جاؤ۔ جیل دے اندر جا کے امام ربانی نے دین دا کام شروع کر دیتا۔ وقت گزردا جا رہا ہے، روایات دے اندر آندا ہے کہ جہانگیر بادشاہ دی بیٹی نے خواب دیکھیا۔ خواب کی دیکھیا کہ قیامت دا دہاڑا ہے، نبی کریم علیہ السلام حوض کوثر دے ہوتے تشریف فرمان ہے، میرے آقا کریم علیہ السلام دے غلام آپ دے کون یاد دے نے، میرے آقا کریم علیہ السلام بر بر کے جام پہ لاندے نے۔ تینوں تے مینوں بھی یہی امید ہے اپنے مصطفیٰ دے کول، میرے آقا کریم علیہ السلام بر کے جام پہ لاندے نے۔ جہانگیر بادشاہ دی بیٹی اگے آئی، عرض کرن لگی یا رسول اللہ مینوں پانی دے دیو۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میرے دین دے ہوتے حملہ یاوری ہو کے تیرا باپ بھی یہ سمجھے کہ میں تینوں پانی دے دواں گا تے برابر ساڈا گرفتار جیل دے اندر کیتا ہے، اونی دیر تک پانی نہیں دواں گا جنی دیر تک اوہی چھڈنا دیو گے، انہوں رہا نہ کر دیو گے۔ جہانگیر دی بیٹی فوراً ڈر گئی۔ دوسری روایت دے اندر آندہ ہے کہ قسمت دا ستارہ چمکیا، جہانگیر دی خواب دے اندر میرے نبی آگے، میرے آقا کریم علیہ السلام نے جدو جہانگیر دی خواب دے اندر آئے انگلی منہ دے اندر تے جہانگیر بادشاہ آگے آیا، عرض کرنے لگا یا رسول اللہ میری بھی شفاعت فرما دیو۔ میرے آقا نے فرمایا ساڑھے غلام، ساڑھے دین دے پہرے دار، ساڑھے دینوں منن والے انہوں تو جیل دے اندر کرے تے اسی تینوں تیری شفاعت کریے، اے ہو ہی نہیں سکدا۔ اگر تو میرے کل اپنی شفاعت کرا رہی ہے پھر ساڑھے بندے نو فوراً رہا کر دے۔ حضرت امام ربانی نو رہا کر دے۔ جہانگیر بادشاہ فوراً تخت سلطنت اٹھیا۔ تیسری روایت دے اندر آندہ ہے کہ جہانگیر بادشاہ نو دورہ پہندہ ہے، لوگاں کو علاج کرایا مگر جہانگیر نو شفا نہ ملی۔ کسی نے کہا کہ بابا کل جا کے علاج کرا لے، بابا اگر دعا کرے گا تینو دورے دی مرگیاں تو شفا ماں ملے جان گیا۔ فوراً بجدہ ہویا آیا، کہنے لگا کہ میں نو مصطفیٰ دی زیارت ہوئی، میری یہ بیماریاں دا علاج دا تسی ہو۔ امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ نے فرمایا نا اجے اونی دیر تک واسطے دعا نہیں کیتی جائے گی جنی دیر تک مسجد آیا آباد نہ کر دویں۔ جیریاں تو مسجدہ ویران کیتیاں او آباد کریں گا پھر تیرے واسطے دعا کرانگے۔ جہانگیر بادشاہ نے کہا ٹھیک ہے مسجدہ آباد کر دیو، دین اکبری نو ختم کر دیو، گائے دا گوشت حلال قرار دے دیتا، مسلمانہ آپس دے اندر شادیاں کرن۔ جہانگیر بادشاہ نے کہا بابا جی ہون دے دعا کرو۔ امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ نے فرمایا ہون انجی دعا نہیں کرنی، میں نو جیل دے اندروں باہی لے کے آ۔ کہنے لگا حضور فوراً آ جاؤ۔ آپ نے فرمایا نا اے سارے جنہیں جیل دے اندر نے انہاں نو بھی رہا کر دے۔ کہنے لگا حضور اے بڑے بڑے ظالم نے، اے ڈاکو نے، کوئی ڈکیٹی کر دا رہا ہے۔ امام ربانی نے فرمایا چور ہون گے پہلے، ڈاکو ہون گے پہلے، مگر جدوں دی اللہ دے ولی دی نگاہ پہ گئی ہے ہون وقت دے ولی تے شہنشاہ بن گئے، اے ہون وقت دے ولی تے شہنشاہ بن گئے۔ امام ربانی رحمت اللہ علیہ نے دین دا ایسا پرچار فرمایا، ایسا کہ جہانگیر بادشاہ دی تقدیر بدل دیتی۔ جہانگیر بادشاہ دی اس واسطے شاعر بول کے آندہ ہے آ گئے جب موج میں تو قطرے سے دریا کر دیا، پر گئی جس پہ نظر بندے سے مولا کر دیا۔ امام
ربانی مجدد الفسانی نے تقدیر بدل دیتی. جلال الدین او دے دادے دا باپ دا جرا دین سی انہوں ختم کر کے دین محمدی نو پھر آباد کر دیتا گیا. وقت گزرن دے نال مختصر آپ دی زندگی دے کچھ پہلو سنا رہے ہیں. وقت گزرن دے نال جہانگیر دی تو بعد او دے ہندیاں او دی بیوی نور جہاں نے ایران دے اندر ایک مجتہد بلایا. انہیں کہا ایتھے ساڑھے مذہب نو سپورٹ کر, ایتھے آ کے اپنے مذہب دا دین دا وقار شروع کر دے. تے حضرت عمر فاروق تے صدیق اکبر تے عمر فاروق تے عثمان غنی دے خلاف بغاوت شروع کر دے. ایران دا مجتہد آیا نور اللہ شاہ اسری, انہیں آ کے فوراً کتاب لکھی. او دے ہوتے جملہ لکھیا زے عمر خویشم بیزارم کہ این نام عمر دار, میں اپنی عمر تو بیزار ہوں کیونکہ اے دا نام حضرت عمر فاروق دے نال ملدا ہے. کوئی مینوں پوچھے نور اللہ شاہ اسری تیری عمر کنی ہے, تے مینوں بڑا غصہ آندا ہے کہ میرے کول کوئی اے کیوں پوچھے تیری عمر کنی. مینوں جیرا بھی پوچھے اے پوچھے تیری زندگی کنی ہے. او ظالم نو اینا بھی نہیں پتا کہ زندگی دا مالک تے اللہ ہے. اے تے اللہ نو پتا ہے فلانے دی کنی زندگی. مگر حضرت عمر فاروق دے خلاف انہیں جملہ لکھ دیتا کتاباں دے اندر. کتاباں شائع ہو گئیاں, لوگاں پڑھی ان پڑھی کر دیتی, مولوی صاحب پڑھی ان پڑھی کر دیتی, پیر صاحب پڑھی ان پڑھی کر دیتی. کتاب چل دی حضرت امام ربانی مجدد الفسانی دے کول آ گئی. امام ربانی مجدد الفسانی جملہ لے کے فوراً جہانگیر دے دربار دے اندر گئے. فرمایا جہانگیر تو جاننا تیرے پہلے کہ ہو جے وقت سن تو دین دے ہوتے حملہ آور ہویا رہا, مگر دین باقی ہو جاری ہو ساری ہے. ہون تیری بیوی نور جہاں نے بلایا اپنا ایران دے اندر مجتہد تے انہیں جملہ لکھیا تے میں 27 یا 28 واسطیاں دے نال حضرت عمر فاروق دی اولاد دے اندر ہوا تے میرے کو لے وہ جملہ برداشت نہیں ہوئے گا کہ جرا حضرت عمر فاروق دی بے ادبی توہین کرے. تے حضرت امام ربانی نے فرمایا فوراً بلا اپنے مجتہد نو, انہوں قتل کرے تے پتہ چل جائے جیرا عمر فاروق دا دشمن بادشاہ دی تلواراں فیصلے کر دیاں نے. انہیں فوراً نور جہان نو بلایا. انہیں کہا نور جہان دس اے مجتہد تو بلایا. انہیں کہا تو بادشاہ والے کام تا کر, تینوں کی دین دے نال کی ہو رہا ہے تے کی نہیں, تو بادشاہیں. تے جہانگیر کہنے لگا چل بلا تے صحیح اپنے مجتہد نو, میں بھی ویکھا تیرا مجتہد کیڈا کو سونا ہے, مگر دل کالے, شکلاں کالیاں, لباس کالے. حضرت امام ربانی مجدد الفسانی آپ نے فرمایا تو بلا انہوں جہانگیر نو کیا. فوراً آیا جبہ کبہ پا کے نور اللہ شاہ اسری جدو آ گیا دربار جہانگیر دے اندر. نور جہان دی بیوی دیکھے سامنے نور اللہ شاہ اسری سامنے کھڑا ہے تے دیکھ دی پئی ہے کہ جہانگیر بھی ہون اس مذہب دے اندر داخل ہو جاوے گا. تے انہیں کیا تینوں اگر بادشاہ جو بھی کہے تو کہہ دے بھی ہاں میں لکھیا جملہ, تینوں کوئی ٹینشن نہیں, میں تیرے نال ہاں. جہانگیر بادشاہ نے پوچھیا, انہیں کیا مجتہد صاحب دسو تو سایہ جملہ لکھیا کہ زے عمر خویشم بیزارم کہ ای نام عمر دار, میں حضرت عمر تو بیزار ہاں کیونکہ اے حضرت عمر فاروق دے نال ملدا ہے. حضرت او مجتہد نے کیا ہاں جناب اے جملہ میں لکھیا. نور جہاں نے کیا تو اشارہ کر کہہ دے ہاں میں لکھیا, تیرا بادشاہ بیگار کچھ نہیں سکتا. مگر جدو انہیں جملہ کیا نور اللہ شاہ اسری نے, بادشاہ چیل دی طرح لپکار کے ہوتے حملہ آور ہو گیا, تلوار لے کے نور اللہ شاہ اسری دی گردن اتارنے لگیا. نور جہاں گیا ہی کہہ لگی بادشاہ بیک میں تیری بیوی میں تیری جانے من. انہیں کیا جانے من, جان دادام ایمان نہ دادام, میری جان میں تینوں جان دیتی ایمان نہیں دیتا. ایمان تے حضرت عمر فاروق دے قدمہ تو قربان کر چھڑیا ہویا. فوراً اس مجتہد دی گردن اتار دیتی. اسلام دا بول بالا رہا تے امام ربانی نے جیویں کیا اسے طرح دین و آباد کیتا جہانگیر بادشاہ نے. تے امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ فرماندے سن اگر قیامت دہارے میں نو پوچھیا جائے کہ مجدد الفسانی تو دنیا تو رہ کے کیا ہے
تے میں دساں گا میں جہانگیر بادشاہ نو لے کے آیا وہاں، دین محمدی نو زندہ کر کے آیا۔ نو بادشاہ تو بعد او دا بیٹا شاہ جہاں تخت سلطنت تے بیٹھا، انہیں کہا تخت طاؤس بنایا جائے۔ تخت طاؤس اس وقت دے اندر 7 کروڑ دا بنیا، جدو جناب گھی دیسی 2 سیر آنے دا ملدا سی تے چاولاں دی بوری 2 آنے دی ملدی سی، مگر شاہ جہان بادشاہ نے کیا تخت طاؤس بنایا جائے۔ تخت طاؤس بنایا گیا، تخت طاؤس بنایا گیا۔ شاہ جہان نے کہا کہ بھئی لے کے آؤ لوٹے دے اندر پانی، میں وضو کراں۔ تے جنہیں تخت بنایا انہیں کیا حضور انہوں میں بڑی محنت دے نال بنایا تے بڑے مشقتاں دے نال بنایا، تُسی ایک لمحے دے اندر ادھے ہوتے پانی گراؤ گے، پانی دے نال ادھی آب و تاب ختم ہو جائے گی۔ شاہ جہاں بادشاہ نے کیا انہیں کیا تیرا کام اسی تخت بنانا، استعمال کرنا میرا کام ہے، میں جی میں مرضی استعمال کرا۔ شاہ جہاں نے اسے وقت وضو کیتا، وضو کر کے نماز پڑھی۔ وزیرہ مشیرہ کرندیاں نے ویکھ کے حیران ہو گئے کہ ایک کیری نماز ہے جیری بادشاہ وقت تخت دے اتے بیٹھ کے پڑھ رہا ہے، مگر جدو سلام پہ رہا شاہ جہان کہنے لگا کہ میں تخت دے اتے شکرانے دے نفل پڑھ رہا۔ کیوں؟ اس واسطے کہ ایک تخت دے اتے جدو فرعون بیٹھا، فرعون ایک ملک دا بادشاہ بنیا تو انہیں فوراً اعلان کر دیتا انا ربکم الاعلی، میں بڑا وڈا رب ہاں۔ لوگاں نے انہوں رب مننا شروع کر دیتا۔ میرے دادا جان جلال الدین اکبر جدو تخت سلطنت بیٹھا انہیں اپنا اعلان کر دیتا دین اکبری ہے تے دین اکبری آباد ہوئے گا، مگر میں اس تخت دے اتے نفل پڑھ کے سجدے دے اندر اے اعلان کر دیتا ہے سبحان ربی الاعلی، نہ میں اعلیٰ ہاں، قیامت تک میرا رب اعلیٰ ہے تے مصطفیٰ دا دین اعلیٰ ہوئے گا۔ ایسا امام ربانی مجدد الفسانی نے کلچر بدلیا، ایسی سوچ بدلی کہ آج تک تسی علی پور سیدہ شریف چلے جاؤ، علی پور چورا شریف چلے جاؤ، شرک پور شریف چلے جاؤ، کیلے والا شریف چلے جاؤ، کانگ شریف چلے جاؤ، اے جنہیں بھی نقش بندی مجددی نظر آ رہے ہیں اے سارا فیضان حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ دا۔ میرے اللہ نے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، میرے علماء نبیان دے وارث نے۔ تے میرے نبی نے جدو اعلان فرمایا کہ میرے علماء نبیان دے وارث نے، اللہ نے فرمایا اللہ کو ڈرن والے او دے علماء نے۔ جدو نبی کریم علیہ السلام نے اعلان فرمایا، معراج دی رات گئے جناب موسیٰ علیہ السلام نے میرے نبی نے عرض کی تھی یا سیدی یا رسول اللہ توسا اعلان فرمایا کہ میرے امت دے علماء نبیان دی طرح نے، نبیان دے وارث نے۔ میرے نبی نے فرمایا ہاں میں اعلان کیتا ہے۔ عرض کی تھی یا رسول اللہ کوئی دکھاؤ تے صحیح۔ میرے نبی کریم علیہ السلام نے اسے وقت عالم ارواح چو حضرت امام غزالی دی روح بلائی نو، میرے نبی نے فرمایا اے علماء نبیان دے وارث نے، حضرت امام ربانی دی، حضرت امام محمد غزالی رحمت اللہ علیہ دی روح جدو سامنے موسیٰ علیہ السلام دے، موسیٰ علیہ السلام حیران ہو گئے کہ یا رسول اللہ تواڈی امت دے علماء تے نبیان دے وارث۔ حضرت موسیٰ علیہ السلام نو میرے نبی فرمایا ہاں ہاں کوئی سوال تے کرو۔ حضرت موسیٰ علیہ السلام نے سوال کیتا جناب والا تواڈا نام کی ہے؟ حضرت امام محمد غزالی رحمت اللہ علیہ نے فرمایا میرا نام امام محمد بن محمد غزالی رحمت اللہ علیہ۔ 500 سال تو بعد امام غزالی نے پیدا ہونا ہے، مگر پہلے آپ نے اپنا اعلان نام بتا دیتا۔ حضرت موسیٰ علیہ السلام حیران ہو گئے، کہنے لگے حضور میں تواڈا نام پوچھیا ہے، تواڈے والد دا نام نہیں پوچھیا، تواڈے دادے دا نام نہیں پوچھیا، تواڈے پردادے دا نام نہیں پوچھیا، تواڈا نام پوچھیا ہے۔ تے حضرت امام غزالی فرمان لگے جناب موسیٰ علیہ السلام جدو اللہ نے تانوں پوچھیا سی موسیٰ تیرے ہاتھ چ کی، تسی بھی کہہ دیندے اے ڈنڈا ہے، تسی اگے بھی جملہ کیا قال ہی عصای اتوکا علیہا واہش بہا علی غنمی ولی فیہا معارب اخری۔ اے ڈنڈا ہے یا اللہ اے دے نال میں بکریاں واسطے پٹھے بھی چاڑنا، تیرا کوئی دشمن مل جائے او دی بھی پھینٹی لا دینا، یا اللہ اے ڈنڈے دے نال میں ٹیک بھی لگا لینا۔ جدو تانوں جی رب نے پوچھا کہ کی ہے موسیٰ تواڈے ہاتھ چ، تسی کہہ دیندے ڈنڈا، اگے وضاحت کیوں کی تھی
کریم آقا علیہ السلام نے انگلی دا اشارہ فرمایا، فرمایا امام محمد غزالی خاموش ہو جا، ادب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا خاموش آ جا اے موسیٰ علیہ السلام اللہ دے رسول نے جا امام محمد غزالی 500 سال تو بعد پیدا ہوئے تے پیٹ دے ہوتے اوہی نشان جیرا عالم ارواح میرے مصطفیٰ نے انگلی دے اشارے نہ لگایا ہوا۔ ایک عالم دین دی یہ شان ہے، ایک عالم دین دی امت ساری کائنات دے اندر اشرف اعلیٰ مخلوق انسان ہے، انسانہ دے اندروں مسلمان ہے، مسلمانہ دے اندروں حافظ قرآن ہے، حافظ قرآنہ دے اندروں قاری قرآن آلہ، قاری قرآن اندروں جناب والا عالم دین آلہ، عالم دینہ دے اندروں ولی آلہ، ولیاں دے اندروں غوث آلہ، غوثہ دے اندروں قطب آلہ، قطبہ دے اندروں عبدال آلہ، عبداللہ دے اندروں قطب عبدال آلہ، قطب عبداللہ دے اندروں حب مدال آلہ، حب مدال دے اندروں غازی آلہ، غازیاں دے اندروں شہید آلہ، شہیدہ دے اندروں تابی آلہ، تابیاں دے اندروں صحابی آلہ، صحابیاں دے اندروں ابو بکر صدیق آلہ، صحابیاں تو بعد نبی آلہ، نبیاں تو افضل اولو العظم پیغمبر آلہ، اے ساریاں جیریاں نور دیاں تصویرہ نظر آ رہی ہیں، اے سارے اسلام دے چرندے نظر آ رہے ہیں۔ اے مجدد الفسانی رحمت اللہ علیہ دا فیضان ہے، 1000 سال تو بعد ایک مجدد ہوندہ ہے، اس امت دے مجدد دا نام حضرت شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ علیہ نے۔ اللہ تعالیٰ سانو آپ دی غلامی دے اندر صدا زندہ رہن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔